لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن إلينا حسابهم آمنت بالله صدق الله العظيم صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ حضور میری تو ساری بہار آپ سے ہے حضور میری تو ساری بہار آپ سے ہے میں بے قرار میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے حضور میری تو ساری وجدان ساؤنڈ صفحے اولا ساؤنڈ بہت اچھی اپریٹ کر رہے ہیں پائی جوید صاحب اور جڑے دوست اب آپ سائٹ سے کھڑے نہیں یا بیٹھے نہیں مہربانی فرماؤ بزرگوں ذرا سامنے آ جاؤ تاکہ محفل دا آغاز ہو چکا ہے تے ادب بھی یہی ہے کہ تسی بالکل سامنے بھو تاکہ اسی کسی نو سنا سکیے تے تسی بیٹھ کے سن سکو جڑے بیمار نے بزرگ نے بیٹھے نا تے جوان سامنے آ جائیں ہاں حضور میری تو ساری بہار آپ سے ہے میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے حضور میری تو ساری اور قاری صاحب حاصل کلام شیر محبتوں کا سلائے سے کون دیتا ہے محبتوں کا صلہ ایسے کون دیتا ہے قسم خدا کی یہ میرا وقار آپ سے ہے میں بے قرار تھا میرا قرار آپ سے ہے حضور میری تو ساری اور کہاں وہ عرض مدینہ کہاں میری ہستی کہاں وہ عرض مدینہ
कहाँ मेरी हस्ती अज याद मदीना आउंदा है रज रज के मैनू रोन दियो लोकी फुल्लां दे हार पर रोंदे ने मैनू हंजुआं दे हार पर रोन दियो रब करे मदीने नू जावा मैं रो रो अर्ज करा दरबाना नू मेरा आउना फेर मुकदरा दा मैनू जाली कोल खलोन दियो कहाँ वो अर्ज़े मदीना कहाँ मेरी हस्ती ये हाज़री का शगफ बार बार आप से है मैं बेकरार था मेरा करार आप से है हुजूर मेरी तो सारी। और इस कलाम का आखिरी शेर और हासिल कलाम शेर। मैं इस यकीन से जिंदा हुआ आप मेरे गैर मैं इस यकीन से जिंदा हुआ आप मेरे गैर मेरी हयाती का दारो मदार आप से है मैं बेकरार था मेरा करार आप से है हुजूर मेरी तो सारी। वजदान साउंड जिंदाबाद। माशाल्लाह माशाल्लाह सुभान अल्लाह। और जैसे मलक साहब की तरफ हुक्म है कि इंशाअल्लाह जो ही जना दा खसूसी खिताब है जनाब अल्लामा जाहिद सुल्तानी साहब वो जदों ही उस तो पहले इंशाअल्लाह इस पिंड दे इमाम मस्जिद खुतबा इस्तकबालिया पेश करेंगे और उन्होंने सिग्नल दिता जाएगा कि 12:30 बजे तक तुसा खिताबत करनी है। अगर कोई 2-4 मिनट उत्ते हो जान उसकी हैर लेकिन जो ही आउण दे इंशाअल्लाह उस खुतबा इस्तकबालिया। और हुण तशरीफ लियाउंदे ने जनाब कारी अब्दुल समद साहब। आ जाओ जमाल सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। नहीं है कोई दुनिया में हमारा या रसूल अल्लाह हमारा या रसूल अल्लाह। नहीं है कोई दुनिया में हमारा या रसूल अल्लाह हमारा या रसूल अल्लाह। नहीं है कोई दुनिया में हमारा या रसूल अल्लाह। हमें तो आप ही का है सहारा या रसूल
ترستی ہیں میری آنکھیں، تڑپتا ہے میرا دل اور ترستی ہیں میری آنکھیں، بلا لو پھر مدینے میں دوبارہ یا رسول اللہ، دوبارہ یا رسول اللہ، ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ، سہارا یا رسول اللہ۔ سنا ہے پہ ہر عاشق کہ گر تشریف لاتے ہیں، سنا ہے پہ ہر عاشق کہ گر تشریف لاتے ہیں، میرے گئے میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ ماشاءاللہ میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یار، یہی تو ہمارا عقیدہ ہے، اور اللہ کرے اسی عقیدے پہ ہمیں موت آ جائے۔ اور انشاءاللہ جیسے بار بار کہا جا رہا ہے کہ جیسے ہی زاہد الدین سلطانی صاحب تشریف لائیں گے بلا تحیر ان کو رون کے فروزے میں برقرار دیا جائے گا، اور ابھی چھوٹی چھوٹی حاضری کے لیے تشریف لائیں جناب قاری عبدالصمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، الصلاة والسلام علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ پڑھیے صلاۃ و سلام علیکہ یا نبی اللہ، وعلی آلکہ وصحابکہ یا نور اللہ۔ بھائی روز اول تھی لے کے عبد کر تے کوئی نہیں عرش تے چاتیاں پا سکدا، چوٹاں سہ کے اپنے جسم اتے کوئی نہیں نیک دعا فرما سکدا، اپنے دشمناں تلے قربان جاواں تے کوئی نہیں اپنی چادر وسا سکدا، اپنے دشمناں تلے قربان جاواں تے کوئی نہیں اپنی چادر وچھا سکدا۔ ایتھے ختم سردار نبوتاں نے، ہن کوئی نبی نہیں جگ تے آ سکدا، ایتھے ختم سردار نبوتاں نے، ہن کوئی نبی نہیں جگ تے آ سکدا، تے مدینے شہر دے وچ رہن والا رب دے عرش تے جا بہن والا،
او دل باندی مائی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا او قدیمی شہنشاہ علی گرانا حسن و حسین دا غم خار نانا شہنشاہ حبیبہ مدینے دیا خیر منگنا تیری سرکار چون صدقہ اپنے غلامان دا دے سونیا خالی جاوان میں تیرے دربار تو پہنچ ساحل تے سب دے سفینے گئے پہنچ ساحل تے سب دے سفینے گئے بختاں والے ہزاراں مدینے گئے میرے بختاں دی کشتی نام خدا پاری کر دے غمان دے تو منجدار چون شہنشاہ حبیبہ مدینے دیا خیر منگنا میں تیری سرکار چون ماشاءاللہ سبحان اللہ خیر منگنا میں تیری دربار تو سرکار دوالوں ان رات وقت تشریف لے ہوندے میں قاری محمد بارہ صاحب صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا
محبت کمال والے سے یہ جذبہ ہے سنو لوگوں، محبت کمال والے سے یہ جذبہ ہے سنو لوگوں، یہ جس من میں سما جائے، یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا، یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا۔ میرے آقا کی الفت تو بدن کو جگمگاتی ہے، میرے آقا کی الفت تو بدن کو جگمگاتی ہے، کبھی اہل محمد کا، کبھی اہل محمد کا بدن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اور اب تشریف لاتے ہیں بالٹار کی سرزمین کے جناب محمد وارث قریشی صاحب۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ کملی والے نبیاں دی صفے اندر جویں تو سجیائیں کوئی سجیائی نہیں، تیرے اتے درود سلام پڑھ پڑھ تیرا مولا اج تیرے اتو رجیائی نہیں، پردہ اسا مسکینہ دا لج پالا جویں تساں کجیائی کسے کجیائی نہیں، سارے نبی اے تسلیم کر گے ڈنکا انج تے کسے جا بجائی نہیں، اے میرا لے دین لوکی تیرے نال سونیاں، اے میرا لے دین لوکی تیرے نال سونیاں، تینوں رب نے بنایا بے مثال سونیاں، اے میرا لے دین لوکی تسی جے بلاؤ آقا رکھ ٹر پندے نے، مٹھیاں چروڑے بھی درود پاڑ لیندے نے، تسی جے بلاؤ آقا رکھ ٹر پندے نے، مٹھیاں چروڑے بھی درود پاڑ لیندے نے، تیرے گینے گین دساں کی کمال سونیاں، تیرے گینے گینے دساں کی کمال سونیاں، تینوں رب نے بنایا بے مثال سونیاں، اے میرا لے دین لوکی پلا ہوئے آقا تیری رحمتاں دی اکھ دا،
इंज ते गुलामां दा ख्याल कोई नहीं रखदा। भला होवे आका तेरी रहमतां दी आखदा, इंज ते गुलामां दा ख्याल कोई नहीं रखदा। जिवें रखे आ गुलामां दा ख्याल सोहणिया, जिवें रखे आ गुलामां दा ख्याल सोहणिया। तैनू रब ने बनाया बेमिसाल सोहणिया, ऐवें रल देन लोकी तेरे नाल सोहणिया, ऐवें रल देन लोकी तेरे नाल सोहणिया। तैनू रब ने बनाया बेमिसाल सोहणिया, ऐवें रल देन लोकी। माशाअल्लाह सुभान अल्लाह। और अपने हमसाया गाँव तो निजा शरीफ तो बेहतरीन खिताब करने वाले जनाब साडे दोस्त साडे सिरां दा ताज जनाब कारी लियाकत अली शाकर साहब, उन्होंने की दरखास्त अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। एको बंद कर दूँ। अल्हम्दुलिल्लाहि वकफ़ा वस्सलातु वस्सलामु अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा व अला आलिहि व अस्हाबिहि अजमाइन। औज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल्लु मन अलैहा फ़ान व यबक़ा वजहु रब्बिका ज़ुल जलालि वल इकराम। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। सारे बंदे दुरूद पाक पढ़ लो। अस्सलातु वस्सलामु अलैका व अला आलिका व अस्हाबिका या हबीबल्लाह। सब तो पहले तो अल्लाह मालिक दी अगे दुआ है कि अल्लाह पाक साढ़े सारिਆਂ ਦਾ आउना अपनी बारकत के अंदर कबूल फरमाए और अल्लाह पाक मरहूमा दी बख्शिश फरमाए और अल्लाह पाक घर वालियां नूं रिश्तेदारां नूं धीआं पुत्रां नूं सारिਆਂ नूं सब्र जमील अता फरमाए। हर चीज़ ही फना वे, सिर्फ बका अल्लाह पाक दी ज़ात नूं। ए जड़ियां मस्जिदां बनियां जे ये भी बका जे, ये महफूज ने, ये तबाह नहीं होणगियां, फना नहीं होणगियां। जेड़ा बैतुल्ला बनिया जिथे अज तुसी हज करन वास्ते जांदे हो, उमरा करन वास्ते जांदे हो, हर बंदा उस घर नूं सहकदा है, उत्थे चक्कर लाण तूं सहकदा है। उत्थे अल्लाह पाक सारियां जड़ियां मस्जिदां बनियां ने, छोटियां बनियां ने, वड्डियां बनियां ने, जिथे जिथे भी मस्जिद की जगह है अल्लाह पाक सारी जगह नूं महफूज फरमाएगा। अल्लाह फरमांदा है हर चीज़ फना हो जाएगी, ना रब्बे दुल जलाल दी ज़ात फना होएगी, ना मस्जिदां फना होणगियां, ना मेरे नबी दा जिक्र ही फना होवेगा। ये जिंदाबाद जिंदा ही रहेगा। अल्लाह पाक ने जवानी दिती होए, आकड़ के जमीन ते ना टुरिया कर। अल्लाह पाक इन्हां आकड़ा नूं टोर के रख दिंदा है, क्योंकि हर चीज ते ओह कादर है, जो चाहे कर सकदा है। ते जे अल्लाह ने पुत्र जवान दिते होण ते लोकां नाल लड़ाई दे बहाने ना करया कर, लोकां नाल लड़िया ना कर। वे मेरे पुत्र जवान ने तो मैं इंज कर दवांगा। ओ खुदा दी कसमे बुढ़िया हाथां दे उत्ते जवानां दे जनाजे भी चुकने पै जांदे ने। ये क्योंकि रब्बे दुल जलाल दी ज़ात है, जो चाहे कर सकती है।
تے جے رب نے مال دیتا ہوئے تے اپنے مال تے گمانڈ نہ کریا کر، اپنے مال تے تکبر نہ کریا کر، کیونکہ اللہ جیڑا وہ در در دا سوالی تے محتاج بھی بنا دیندا ہے۔ اللہ ہر چیز تے قادر ہے، جو چاہے کر سکتا ہے۔ جیڑے لاما صاحب آ رہے نے انہاں دے کلپ سنو نیٹ کھول کے، تو آنو بیان بھی ملن گے خطیب پاکستان حضرت علامہ مولانا زاہد ندیم سلطانی صاحب دے، تو آنو بیان بھی ملن گے اور تو آنو مسائل بھی ملن گے، نماز دے مسائل، وضو دے مسائل، جنازے دے مسائل، ہر چیز دا تو آنو جیڑا نقطہ ملے گا۔ دوستو میں اگے بھی اعلان کرنا جنازہ پڑھنے واسطے لوگ جاندے نے، سارے جاندے نے، میں کہنا وہاں جدوں میت نو گھروں چکیا جاندا، اے بات توجہ دے نال سنیا جے، میت نو گھروں چک لیا تے مونڈیا تے چک لیا تے پھر تسی جا کے جنازہ پڑھ دے جے، تے پھر پتہ کی کرتے ہیں جنازہ پڑھ کے دے تھلے کیوں وہ دا مقام کٹ جاندہ ہے؟ وہ دا مقام کٹدا نہیں۔ اے سوچ کے جا، اے دل دے وچ نیت کر کے جا، اللہ میں فلانے دا جنازہ پڑھیا ہے، اللہ تو انہوں معاف کر کے جنت دی اندر محل دے چھڑیا ہوئے۔ اے نیت کر کے جاؤ، اے سوچ کے جاؤ کہ اللہ نے انہوں معاف کر دیتا، اللہ نے انہوں جنت دے دیتی ہے، پھر انج نہیں کرنا کہ انہوں تھلے کھڑنا ہے۔ آقا فرماندے نے جمعے انہوں کروں لے کے آیا نا مونڈیاں تے چوکے عزت نال، ایسے طرح مونڈیاں تے چوکے تے اصلی اور گھر تک پہنچا، اصلی اور گھر تک پہنچا تے لوگ تھلے کھڑتے ہیں۔ تے مینوں ایک بندے نے آکھیا قاری صاحب مسئلہ پڑھیا کتھوں جے؟ میں اللہ پاک دی مہربانی نال بھالا دے چھڑدا گناہگار بھالا دے، اللہ پاک دی مہربانی نال حافظ محمد عالم دو دروازے والے رحمت اللہ علیہ دعا کرو جتھے وہ لیٹے نے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے۔ میں انہاں دی ہتھاں دے ٹکر کھاتے ہیں، میں انہاں دی اگے گوڈے موندے مارے نے، 4 دن میں پڑھیا وا، میں حافظ محمد عالم صاحب رحمت اللہ علیہ دا میں شاگرد حوالہ دیاں گا۔ آقا نے فرمایا جویں گھروں لے کے آندے ہو ایسے طرح ہی دے مقام تک پہنچاؤ۔ مینوں ایک بندے نے آکھیا تھلے کھڑیے تے پھر ہر بندہ جڑا اودی زیارت کردا، ہر بندہ جڑا اودی تعریف کردا، ہر بندہ اودے چہرے دی زیارت کردا۔ میں آکھیا نا اپنے کولوں مسالہ نہیں بیان کری دیاں، اپنے کولوں ٹیوے نہیں بیان کری دے، جتھے نبی پاک دا فرمان آ جائے سمعنا وأطعنا، سر نو جھکا لا تے مان لا، آنکھ اللہ سونیا تیرے نبی نے جو فرمایا حق فرمایا سچ فرمایا، تیرے نبی نے جو فرمایا حق فرمایا سچ فرمایا۔ ایک آخری حدیث سن لو کیونکہ ٹائم تھوڑا ہے، ماشاءاللہ علماء کرامی تشریف فرمان ہے۔ میرے گاؤں دے اندر ایک شادی ہے، میں نکاح بھی پڑھانا جا کے، میں اتھے بھی پہنچنا ہے، تے دعا کرو اللہ پاک میرا آنا قبول فرمائے اور اللہ پاک تواڈے سارے دا آنا قبول فرمائے۔ اور دوستا میرے استاد آندے سن جنوں دیگ پکان دی جاچ نہ ہوئے وہ پتر نائی دا نہیں، جنوں گوشت کرن دی جاچ نہ ہوئے وہ پتر کسائی دا نہیں، جنوں کپڑا سیون دی جاچ نہ ہوئے انہوں کپڑا دے گوائی دا نہیں، جیڑا سیدھے پاسے لگا ہوئے انہوں پٹھے پاسے لائی دا نہیں، جتھے کوئی بلائے اوتھے ہس کے جاؤ، جتھے کوئی نہ بلاوے اوتھے ایویں منہ اڈ کے جائی دا نہیں۔ اور دوستا جیڑے کول قرآن ہوئے سونے نبی دا فرمان ہوئے انہوں پھر ہیر رانجھا تے لالا مجنوں تے سسی بنو سنائی دا نہیں، انہوں جیڑا ہے قرآن تے حدیث سنائی دیئے۔ اور دوستا ہیر رانجھے دی کتاب پڑھ لے تینوں ثواب نہیں ملے گا۔ کسے عالم نے کسے محدث نے یہ نہیں لکھیا بھی اے پڑھیا نیکیاں ملن گیاں، لیلا مجنوں دی کتاب پڑھ لے تینوں نیکیاں نہیں ملن گیاں، اے سیاسی جڑے چھٹیار لاندے نے انہاں دے چھٹیار پڑھیاں تینوں نیکیاں نہیں ملن گیاں۔ خدا دی قسمیں نیکیاں ادو ہی ملن گیاں جدوں رب دا قرآن پڑھے گا یا حسین دے نانے دا فرمان پڑھے گا، نیکیاں اس نہ مل دیاں نے۔ آخری حدیث سن، دعا کر اللہ پاک میرا تواڈا ہونا قبول فرمائے۔ اور دوستا جدوں اے عالم کوئی بیان کرے کوئی نعت پڑھے تواڈا کام ہے اللہ پاک دی پاکی بیان کرنا، اللہ پاک دی تعریف کرنا۔ آخری حدیث سن تے ایمان تازہ کر،
نبی آدم علیہ السلام نو اللہ پاک نے دنیا کائنات تے بھیجیا، اللہ پاک نے 4 تحفے دیتے. بولو کنے تحفے؟ 4 تحفے. ایک گل توجہ دے نال سنن والی دے 4 تحفے. حضرت جبریل علیہ السلام ڈبی دے اندر پیک کیتے. آکھیا نبی آدم جی اللہ پاک نے اے 4 تحفے دیتے نے، انہاں وچوں ایک تحفہ رکھ لو تے 3 تحفے جڑے نے واپس کر دیو. حضرت آدم علیہ السلام نے فرمایا 10ویں تحفہ کیڑا کیڑا ہے؟ کیڑا تحفہ ہے؟ حضرت جبریل علیہ السلام فرماندے نے اے نبی آدم جی اللہ پاک نے 4 تحفے دیتے نے، انہاں دے اندر جیڑا تحفہ ہے ایک رکھنا ہے، 3 جیڑے نے واپس کر دینے نے. وہ کیڑے 4 تحفے نے؟ پہلا تحفہ ہدایت ہے، دوسرا تحفہ جیڑا ہے رزق ہے، تیسرا تحفہ جیڑا ہے عزت ہے، چوتھا تحفہ جیڑا عقل ہے. میں گل مکان لگا دھیان کریا جے 4 تحفے نے. نبی آدم علیہ السلام فرماندے نے اللہ سونے جدے کول ہدایت نہ ہوے وہ بندہ کادا ہے وہ دی تے کوئی عزت نہیں کرتا، جدے کول رزق نہ ہوے وہ بھی بندہ پریشان ہو جاندا ہے، جدی عزت کوئی نہ ہوے وہ بندے دی کی کاتی زندگی ہے، جنوں عقل کوئی نہ ہوے انہوں تے بلان واسطے تیار کوئی نہیں، وہ دے نال بولن واسطے تیار کوئی نہیں. اللہ سونیا تیرا نبی آدم عرضاں کردا ہے یا رب العالمین اے 4 تحفے نے، انہاں وچوں کیڑا تحفہ پکڑا؟ اللہ پاک نے فرمایا 4 تحفے تیرے کول نے، اے میرے نبی آدم جیڑا دل کردا ای او ہوئی تحفہ چک لے. نبی آدم علیہ السلام نے عقل نو چک لیا، عقل نو جیڑا پھڑ لیا. دوسرے جڑے تحفے نے حضرت جبریل علیہ السلام نے پکڑیا، آکھیا چلو اللہ دی بارگاہ چ. انہاں آکھیا ایسا نہیں جانا. ہاں میں کیوں نہیں جانا؟ ہاں ہدایت بولی ہے. ہدایت نے آکھیا جتھے عقل ہوے اوتھے ہدایت ہوندی ہے. رزق نے آکھیا جتھے عقل ہوے اوتھے رزق ہوندا ہے. عزت نے آکھیا جتھے عقل ہوے اوتھے عزت ہوندی ہے. اللہ پاک دا کم ہے عقل کنو کنو عطا کیتی ہے، ہر بندے نو عطا کیتی ہے. عقل جیڑی ہے استعمال کرنا اے بندے دے اختیار دے اندر ہے. آج دوستا نبی آدم علیہ السلام نو اللہ پاک نے بھیجیا ہے. اور دوستا نبی آدم علیہ السلام اس کائنات دے اتے آئے، اللہ پاک نے فرشتیاں کو سجدہ کرایا اے تیرا تے میرا مقام ہی بڑا بے. والتین والزیتون تو نے وطور سینین وہاد البلد الامین. اللہ نے 4 قسمہ اٹھا کے آکھیا اور دنیا والیو میں 4 قسمہ اٹھائیاں نے. لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ. ہر چیز نال میں سونا بنایا ہے تے انسان نو بنایا ہے. ہر چیز نہ سونا بنایا ہے میں انسان نو بنایا. دوستو میری حاضری ہو گئی. دعائے اللہ پاک کو کہ اللہ پاک میری حاضری قبول فرمائے. دوستو سارے بندے آئے ہو دعا واسطے آئے ہو. خدا دی قسم جیڑا مرن والے واسطے دعا کرے نا انہوں کوئی پیر دعا نہیں جے دندا، کوئی مولوی دعا نہیں جے دندا، کوئی وڈیرا چودھری سیٹھ دعا نہیں جے دندا. خدا دی قسم جیڑا بندہ مرن والے واسطے دعا کردا دے واسطے امام کائنات نے دعا کیتی ہے. آقا علیہ السلام نے دعا کیتی ہے ربا سونیا اے میرا امتی اپنے بہن بھرا واسطے دعا کردا پیا، تیرا نبی تیرے اگے دعا کردا اللہ سونیا دے اوتے اپنی رحمتاں فرما. تے دوستو سارے دعا کرنے واسطے آئے ہو. میری بھی دعا ہے اللہ پاک مائی صاحبہ دی بخشش فرمائے، اللہ پاک مائی صاحبہ دی قبر دے ہوتے کروڑا رحمتاں فرمائے، اور اللہ پاک میرا تواڈا ہونا جانا بیٹھنا سننا سنانا قبول فرمائے. دوستو ٹائم تھوڑا وے اس واسطے مہمان آئے نے تے ٹائم زیادہ جڑا نا وہ میرے واسطے لانا مناسب نہیں، اس واسطے کہ مہمان آئے نے مہماناں نو ٹائم دینا. مینوں تسی انہاں گل سنتے رہندے ہو. اللہ مالک کو دعا ہے اللہ پاک میرا تواڈا بھلا فرمائے. آمین یا رب العالمین. ماشاءاللہ سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق،
نعرہ حیدری اسی سارے ثواب واسطے آئے ہیں اور انشاءاللہ جس طرح منو حکم دیتا گیا ہے کہ جدو ہی قبلہ وقابہ علامہ زاہد ندیم سلطانی صاحب جو ہی ہوں اور ان کے فروض ممبر ہو جان دے اور انہوں دے خطاب تو پہلے اس مسجد امام مسجد وہ بھی چند منٹاں دا خطبہ استقبالیہ پیش کرن دے تو میں بھی اور اے جڑے دن جا رہے نے نا اے میں جڑی گل کرن لگا نیاز مولا توجہ اے 10 محرم الحرام ہر بندے دے ذہن چے اور واقعہ کربلا اے وہی دن 31 مئی سی انگلش مہینے دی اور 18 جیٹھ دی سی دیسی مہینے دی اور آج تو چند دن بعد موسم دی نسبت مطابق واقعہ کربلا آیا گرمی دی وچ اور انشاءاللہ اسے نسبت نال ہی کلمہ پاک دے چند اشعار اور او دے نال ذکر حسین اور میری حاضری دے دوران جس طرح ملک صاحبان فرما رہے سن کہ برادرم محمد افضل قادری صاحب وہ بھی تشریف لے آ رہے ہیں اور انشاءاللہ جو ہی آن دے میک آن دے والی ہوئے دا صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب اللہ کی لب نگیر تو تے جنت او لبنی حسنین دے پیرا تو تے جنت او لبنی حسنین دے پیرا تو تے دعویٰ یار دیوانے دا تے جوڑے وکھا سانو حسنین دے نانے دا اور علماء کرام تشریف فرمانے اور قبلہ صرف دنیا نہیں اللہ تعالیٰ دی پوری کائنات جدو کسی چیز دی ملک صاحب سامنے آ جائے ملک صاحب ایسے سامنے آ جائے مولک بنے آ لگے بسم اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جدو کسی چیز دی نسبت آقا دو جہاں وجہ تحلیق کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہو جائے تو پھر وہ دی فضیلت کیے حجر اسود نو کسے سوال کیتا وہ تیرا رنگ کیوں ہے نا او کالا تیرے اندر کے خوبی
तन्नू हर कोई चुम्मण वालाए ते हजर अस्वद जवाब दिता ओ मेरा शान सब तू ओ यारा ते मैनू सारी दुनिया ओ ता चुमदी ओ मैनू चुम गया कमली वाला ते मैनू चुम गया कमली वाला ते मैनू चुम गया कमली वाला। और दुनिया ते तुसा बड़े बड़े लाड प्यार मोहब्बत का इजहार वेख्या होगा, लेकिन मैं जी मोहब्बत का इजहार कर रहा क्योंकि वाकया करबला का दिन भी नज़दीक है और मौला इमाम हुसैन अलैहिस्सलाम की शान च रुबाई पेश कर रहे हैं। एक उची आवाज़ रखो जरा सुभान अल्लाह। कोई खेड दा तख्त ते ताज उते ते कोई यारो जीने ते खेड दा ते कोई खेड दा दरियावां विच ते कोई यार सफीने च खेडदा ते कोई खेडदा चढ़ी के बुलंदियां ते कोई बैठे हसीने ते खेडदा ते को हाकिम लाली है फातिमा दा ओ जड़ा नबी दे सीने ते खेडदा ते जड़ा नबी दे सीने ते खेडदा ते जेड़ा नबी दे सीने ते खेडदा सारे मोहब्बत ना पढ़ लो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। और चंद अशआर नाते पाक और उस तो बाद बस एक दो शेर मां दी शान पे हवाले ने पेश करके हाजिर तमाम। फैज़ उनके आम हो गए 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 दो जहां गुलाम हो गए दो जहां गुलाम हो गए फैज़ उनके आम हो गए और नाम ले भाई उनके जो हुए नाम ले भाई उनके जो हुए उनके ऊंचे नाम हो गए
ہو گئے ان کے اونچے نام ہو گئے فیض ان کے عام ہو گئے اور جب بلایا کنے مجھے جب بلایا کنے مجھے میرے سارے کام ہو گئے میرے سارے کام ہو گئے فیض ان کے عام ہو گئے اور معراج کے حوالے سے آپ کو شان رسالت سبحان اللہ اچھیا کھوڑیا اچھیا کو سبحان اللہ یہ مقتدی ہے سارے انبیاء مقتدی ہے سارے انبیاء مصطفیٰ امام ہو گئے مصطفیٰ امام ہو گئے فیض ان کے عام ہو گئے اور فرش سے پہنچا کی عرش پر فرش سے پہنچا کی عرش پر رب سے ہم کلام ہو گئے رب سے ہم کلام ہو گئے فیض ان کے عام ہو گئے اور صف پہ صف کھڑے ہیں سب شہید صف پہ صف کھڑے ہیں سب شہید اور حسین امام ہو گئے اور حسین امام ہو گئے فیض ان کے عام ہو گئے دعائیں کوئی نہیں کرتا ماں دی شان دے حوالے نہ چاند شاہ اور باہدہ ملوک جس طرح حکم ہو رہا میں اس طرح ہی عمل کر رہا ہوں آنکھوں در ایک سبحان اللہ ماں دی شان دے آنکھوں سبحان اللہ اے ماں دا مقام ہے مرسا بچے آپس کھیل دے ہونا اللہ دی قسم چک لین قرآن دی قسم تو پھر آندھن ماں دی قسم اے بچیاں دے ذہن دے وچ بھی اینا عدد ماں اللہ کرے جنہ دی حیات راج کی خدمت کر لو جنہ دے ظاہراً دنیا کیونکہ ماں کور جب بھی اولاد واسطے نہیں مارتی اللہ تعالیٰ کرور جنت عطا کرے دعائیں کوئی نہیں کرتا دعا جیوے کرے دیا ماما دعا کرے دیا ماما یہ دعائیں کو جیوے کرے دیا ماما بچے واسطے کئی مصیبتاں جائے دیا ماما دعا کرے دیا ماما اور حدیث کلام دی رولا شیر پیش کر رہے ہیں ای میرے آقا فرمایا جنت ہے قدماں دے اے میرے آقا ان فرمایا ہے جنت ہے قدماں دے پچھوڑا کولوں جا کے جنا دیا میں گیا ماما دعا کر دیا ماما جدو ماں ظاہراً ٹور جاندی تے باہدہ پچھو نا انہوں نے دل نو ٹھیس لگی ہے انہوں نے تاثرات کی ہوں دے اے ہر پاسے حضرت صدیق
تے بیڑا کھان نو آندا یا رسول اللہ یا حبیب اللہ ہر پاسے آزادی سیدھی تے بیڑا کھان نو آندا میرا دل آکدا اے ہو کہ رونق گھرے دیاں ماواں دعاواں کرے دیاں ماواں دو درویش رہ گئے اور ایک ایک شعر پیش کر ملک صاحب نے اشارہ بھی کیتا سب تو پہلے محترم قادر صاحب درود چھ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تو ایک میں گزرا کہ میں پسول سفر کر کے آیا مہربانی کر کے اگر تشوی لیاؤ اللہ تو مدینے لے جائے آج اٹھو کوئی نہیں گل فرق میں پہندا میں ماں ہی جھاڑ پیش کرنی ہے ماں ہی جھاڑ پیش کرنی ہے دکھ دنیا دکھ دنیا دکھ دنیا آجا تو بجے کرے ہو دکھ دنیا او گیرا لندائی با کہہ لو سبحان اللہ جنہوں اپنی مانا پیرو بولے ایک باری کہو سبحان اللہ ہینج نہیں اچھا کے کہو سبحان اللہ دکھ دنیا او گیرا لندائی با اوے ماما جدو او مارا انہوں پوچھ تیری ماں ٹوڑ گئی آج تب کو پوچھ تیری ماں ٹوڑ گئی جے آج ماں دی قدر گال ہے اوے باپ دی قدر گال ہے آؤ سنیو جنہا باپ ٹوڑ جائے آج نی ماں دنیا ٹوڑ جائے آج ماں دی قدر گال ہے جنہوں ماں ٹوڑ جائے گی انہوں کو پوچھ دیا ماں ٹوڑ گئی آج میرے کو پوچھ دی ماں بھی کوئی نہیں آج پوچھ جنہا باپ بھی کوئی مانا توجہ کرے ہو آج دی ماں ٹوڑ گئی انہوں پوچھ جا کے آج باپ ٹوڑ گئی انہوں پوچھ جا کے دعا کر اللہ آج بسم اللہ آپ صاحب صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دعائے اللہ پاک قبلہ مالک صاحب دی والدہ محترمہ دی کامل بخشش فرمائے جنت باغ چیک باغ بنائے ایک شعر کلمہ طیبہ صرف پڑھنا ہے سارا مل کے نال پڑھنا ہے پڑھیے لا الہ للہ حق لا الہ الا اللہ اے محمد سرور صلی اللہ ایک کلمہ حسین بچایا ایک کلمہ حسین بچایا نیزے تے قرآن سنایا نانا پاک دا دین بچایا سارا شہید کرایا ایسے دعا بھی آخری شیر ایک کلمہ رحمت رب دیئے ایک کلمہ زینت سب دیئے اینو پڑھے جنت اللہ کرے صدقہ پہنتن بغدہ لب جائے لب دیئے لا الہ الا اللہ ماشاءاللہ سبحان اللہ
ماشاءاللہ سبحان اللہ. اور اب خطبہ استقبالیہ کے لیے امام مسجد ہادہ مبارک مرکہ وہ تشریف لاتے ہیں اور ذکر محمد و آل محمد سے ہمارے قلوب و ذہان کو منور فرمائیں. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اشکر لی ولوالدیک. آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. میرے معزز سامعین، صرف حضرت صاحب بالکل انقریب ہی سٹیج دی زینت بنن والے نے. میں انہوں دے استقبال دے واسطے صرف 4 تو 5 منٹ حاضری ہے کہ انہوں دا استقبال ہو جائے. میرے عزیز دوستو، اج دی محفل، اج دا یہ پروگرام اسال ثواب دی محفل اور پروگرام ہے. میں اور تسی اسی سب اکٹھے ہوئے ہیں دعا دے واسطے. میرے دوستو، دعا کوئی معمولی چیز نہیں بلکہ میرے کریم آقا محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا پاک فرمان ہے کہ الدعاء مخ العبادہ. دعا ایک ایسی چیز ہے جو تمام عبادات دا مغز ہے. حقیقت بات ہے کہ جدو بھی کوئی مسلمان اپنی کسی بھی مسلمان دے حق دے اندر خلوص سے نیت دے نال میرے دوستو دعا کردہ ہے، وہ دعا اللہ رب العزت دی بارگاہ دے اندر بہت ہی جلد قبول ہو جاندی ہے. میری دلی دعا ہے کہ ملک محمد مشتاق صاحب، ملک محمد عارف صاحب، ملک محمد اسحاق مرحوم صاحب، ملک محمد طارق صاحب جو کہ ندی والدہ محترمہ اس دنیا فانی تو پردہ پا گیاں، اللہ انہوں دی قبر دیتے کروڑا رحمتہ دا نزول فرمائے. اللہ رب العزت انہوں دی قبر نو جنتیاں باغاں میں چو بہترین باغ بنائے اور سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرمائے. میرے دوستو، یہ ملک طارق صاحب کسی تعارف تے محتاج نہیں. ان جڑے نال نال پنڈ نے سارے جاندے نے. دھنی چند ہو گیا، چوپر، رتووال، پنووال، شادیوال، میمو جویا، مل چاند. کوئی بندہ مشہور ہوندہ ہے وہ دنیا دی دولت نو مد نظر رکھ دیاں، بینک بیلنس، مربع، گاڑیاں دے لحاظ نال. کوئی بندہ مشہور ہوندہ ہے حضور علیہ السلام آقا نامدار دے نال عشق محبت کر کے. میرے دوستو، ہر بندے نو معلوم ہے کہ ملک برادران ماشاءاللہ اسی جگہ دے ہوتے کئیاں سالاں تو ہر ربیع الاول دے اندر بہت بڑا جشن مناندے نے اور بہت سارے پنڈاں دا شاندار استقبال کردے نے. یار کسی دی دولت لگ دی ہے کچاریاں دے اندر، کسی دی دولت لگ دی ہے گاڑیاں خریدن دے اندر. میں قربان جاواں او دولت بھی اچھی جڑے راہ مولا جائے. حضور علیہ السلام آقا نامدار دنال محبت انہ دی والدہ دے واسطے میں سمجھتا ہے کہ انہ دا یہ صدقہ جاریہ بہت بڑی عظیم دولت ہے. تو میرے عزیز دوستو، اللہ رب العزت نے قرآن مقدس کے اندر فرمایا انشکر لی ولی والدیک. اللہ فرماندے نے اے میرے بندو تو سب میرا شکر کرو اور میرے شکر کرن تو بعد ولی والدیک اپنے ماں باپ دا شکریہ ادا کرو. میرے دوستو، اللہ رب العزت نے قرآن مقدس کی اس آیے کریمہ دے اندر اپنی شکر تو بعد اے نہیں فرمایا کہ بندے تو حج کر، بندے تو زکاة ادا کر، بندے تو روزہ رکھ، بندے تو نماز پڑھ، بلکہ اللہ عرش تے اعلان فرما رہا ہے انشکر لی ولی والدیک، میرا شکریہ ادا کر اور میرا شکریہ ادا کرن تو بعد اپنے ماپیاں دا شکریہ ادا کر. معلوم ہے ہویا کہ ماں باپ دی بڑی عظمت ہے، ماں باپ دا بڑا وقار ہے، ماں باپ دیا قدمہ دے تھلے جنت ہے. والد جنت دا دروازہ اور ماں دیا قدمہ دے تھلے اللہ نے جنت رکھی ہے. تو میرے عزیز دوستو،
میری کریم آقا علیہ السلام آقا انعامدار نے فرمایا میرے صحابہ جڑا بندہ اپنے ماں باپ دے چہرے وال محبتی نگاہ اٹھا کے دیکھتا ہے میرا رب عرش والا اس دے اعمال نامے دے اندر مقبول حج دا ثواب عطا فرماندے نے۔ میرے دوستو ظاہر ہے ایک الگ بات ہے کہ ماں باپ دے چہرے والوں کوئی دیکھتا رہے تو نہ حاجی کوئی نہیں کہندے، لیکن حج مبرور ہی ہوئی ہے، حج مقبول ہی ہوئی ہے۔ کیوں؟ آمنہ دے لال امام الانبیاء احمد مجتبہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس بندے دی اعمال نامے دے اندر مقبول مبرور حج دا ثواب ہے۔ تو اس واسطے میرے دوستو ملک برادران حضور علیہ السلام دے نال عشق محبت کرن والے میں ایک ربائی پیش کر کے اجازت چاہوں گا۔ سرکار تو سونا ود نقشہ اللہ پاک بنایا کوئی نہیں، سرکار تو سونا ود نقشہ اللہ پاک بنایا کوئی نہیں، جمیں یار سجایا خالق نے ہمیں ہور سجایا کوئی نہیں، ہندہ نیب بھی حاکم خود ورگا دوجہ بندہ نیب بھی کوئی نہیں، اے جھوٹے تیری آنکھ وچ عیب بدبختہ میرے نبی وچ عیب تے کوئی نہیں۔ تو میرے عزیز دوستو بس آخری گل، ایک سید صاحب انہوں دے مرید کسی مشکل دے اندر آ گئے، جدو مشکل مرید نو پیش آئی اپنے آستانہ تے چلا گیا، اپنے پیر و مرشد نو کہندہ ہے شاہ جی میرے واسطے دعا کرو، میں اس وقت بڑا مشکل دے وچاں، میں قربان جاواں ایسے پیر و مرشد کہ جڑے امت نو سدھا راہ دسن، جڑے اپنے مریداں نو سدھا راہ دسن، انہاں پیراں دی انہاں پیراں دیاں پیراں دی خاک میری اکھی دا سرما۔ تو انہوں پتہ ہے کہ میں ہر لٹاں والے نو کدی پیر مرشد نہیں مندا، میں پیر انہوں مندا ہے، پیر دا معنی بڑا اچھا ہے جڑا رہنمائی کردا ہے، جڑا لوکاں نو ہدایت دیندا ہے، جڑا لوکاں نو سدھا راہ دستا ہے۔ پیر مرشد آپ نے فرمایا اپنے مرید نو، اے میرے مرید تو بڑا دور دراز تو سفر کر کے آیا ہے، تینوں مشکل آئی ہے تو میرے کو دعا لے کران آیا ہے، اتنا تے دس کہ تیری ماں زندہ ہے یا دنیا تو چلی گئی ہے۔ مرید نے عرض کی تھی یا مرشد میری ماں زندہ ہے۔ آپ نے فرمایا اگر تو میرا مرید ہے میرے ہاتھ تے بیعت کیتی ہے تو تے میں تین سبق دینا ہے نصیحت کردہ ہے، جب تک تیری ماں زندہ ہے دنیا دی کوئی بھی مشکل آ جائے اتنی دیر تک تو میرے کو نہیں آنا بلکہ اپنی ماں نو کہنا اماں جی میرے واسطے دعا کرو۔ قسم رب کعبہ دی کائنات تے انجدہ رشتہ کوئی نہیں جے، جس درد دل دے نال ماپے دعا کر دینے بغیر کسی لالچ تو، انہوں نے لالچ کوئی نہیں ہوندا کہ بیٹا جتی نبی لیا کے دیوے سوٹ نواں لیا کے دیوے تے پھر ہی دعا کرا، بغیر کسی لالچ تو میرے دوستوں ماپے دعا کر دینے۔ آج کل تو اللہ ماشاءاللہ دیکھ دی رہن ہو کہ بنوٹی پیر کہ جنہ دی نظری مرید دی جیب تے ہوندی ہے کہ کدوں کو جیب چو نظرانہ کڑے گا، ایسے پیر و مرشد دنیا تو بہت کم ملن گے جس طرح او پیر و مرشد نے اپنے مرید نو سدھا راہ دسیا۔ میں قربان جاواں میرا کم میں سمجھانا کوئی منے یا نہ منے، مارے اجاسی دو جہانوں جیڑا حد قرآن دی بھنے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ سبحان اور سلسلہ نعت ہانی ہو جاری ہو ساری، اور خصوصی نعت کے لیے بین الاقوامی شہرت یافتہ برادر جناب محمد افضل قادری صاحب